دیکھو دیکھو کون آیا، محمد عربی کا دین آیا، دیکھو دیکھو کون آیا، محمد عربی کا دین آیا، عزت لایا، عظمت لایا، امن سکون محبت لایا۔ 2018 میں ایک اسلام نو پرچی دے دیو، ہاتھ نہیں کھڑے کر، ہاتھ نہیں کھڑے کر، نا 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 نا، یہ تو گل ہی کوئی نہیں۔ ایک پرچی اسلام نو دے دیو تے روندے روندے دیو، یا رسول اللہ 70 سال جنہوں نے میں پرچیاں دیتیاں، جیڑا بھی اسمبلی پہنچا انہوں 295 سی غلط نظر آیا۔ بس پاکستان باقی صحیح چل رہا، 295 سی غلط ہو گیا، جیڑا اٹھیا حضور دی عزت دے قانون دے خلاف بولیا۔ سارے قانون سلمان تاثیر نو چٹے نظر آئے، ایک حضور دی عزت دا قانون انہوں کالا نظر آیا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت،